اور الحمدللہ جس طرح کہ تسی دیکھ رہے ہو اسٹیج دے اتے قاری القرآن مقرر شیری بیان حضرت مولانا قاری ابو بکر معاویہ صاحب الحمدللہ جلوہ افروز نے، اور جڑے دوست احباب بڑے انہاں دے چاہن والے نے انہاں دے کے گزارش ہے کہ جناب جلدی جلدی مسجد اندر تشریف لے کے آؤ۔ ہن بلا تاخیر میں دعوت خطاب دین والا ہاں ساڈی جماعت دے عظیم مبلغ عظیم خطیب حضرت مولانا قاری ابو بکر معاویہ صاحب، اور بڑی دل جمی دے نال پیار محبت دے نال کتاب و سنت دیاں باتاں سماعت فرماؤ۔ چاہے تسی تھوڑے ہو کوئی گل نہیں، لیکن اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال قاری صاحب تواڈے اس ایمان نو انشاءاللہ تازہ فرمان گے۔ بلا تخیر میں دعوت خطاب دینا قاری ابو بکر معاویہ صاحب۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدی اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل قال النبي صلى الله عليه وسلم أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة قال النبي صلى الله عليه وسلم أفضل بعد الأنبياء أبو بكر قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على
النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب آ بنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے کیوں جی ساری کائنات دا داتا کون ہے اللہ نے بولو ہاں کون ہے جنہ دا آسمان والا صرف وہ بولو داتا کون ہے سارے نبیاں دا مشکل کشا کون ہے سارے نبیاں دا حاجت روا کون ہے سارے نبیاں دا غوث اعظم کون ہے ساری کائنات دا مختار کل کون ہے اوے ساری کائنات نو پالن والا کون ہے آدم دی توبہ قبول کرن والا کون ہے نبی نوح دی کشتی نو پار لگان والا کون ہے جنہاں نو شرم آندی ہے نہ بولو باقی اپنے نام مال اندر اللہ دا نام لکھوا لو اللہ ہی کہنے اللہ اچھی بولو اللہ اللہ بھی نہیں اللہ اور اللہ دا نا جے جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی اچھی بولو اللہ اللہ نبی نوح دی کشتی نو پار لگان والا کون ہے نبی یونس نو مچھلی دے پیٹ دے اندر اوے 40 دن تک زندہ رکھن والا کون ہے نبی موسیٰ نو اللہ اپنے نال کوہ طور تے گلاں کروان والا کون ہے عیسیٰ علیہ السلام نو بغیر باپ تو پیدا کرن والا کون ہے میرے نبی نو 4 بیٹیاں دین والا کون ہے اچھی بولو کون ہے میرے نبی نو 3 بیٹے دے کے واپس لین والا کون ہے
حضرت علی نو حسن دین والا کون ہے علی نو حسین دین والا کون ہے تینوں تے مینوں پیدا کرن والا کون ہے اللہ دی تے بولو تینوں تے مینوں پیدا کرن والا کون ہے اوے دن تے رات بنان والا کون ہے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی جنہوں اللہ نے بنایا صرف وہ بولے کنے بنائیے اللہ ہی اللہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر کیتا یاد اللہ نو یونس پانی دے سب اندھیرے اندر کیویں یار دی جان بچائی اوے کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ لگوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اوے اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی بابے بھی بول دے نے تے بچے بھی بول دے نے جنہاں نو بولنا چاہیے وہ نہیں بولتے انہاں نو شرم آندی ہے اللہ دا نام لین لگے اون تے چونک چ کھلار کے پاواں گانا کڈوا لو گانا سن لو ادو نہیں بولن لگیاں یار اللہ نے زبان دیتی ہے جی ان دا نام نہیں لینا تے زبان وڈ کے سٹ دیو اندا فائدہ کی ہے جی رب دا نام نہیں لینا اور لوکی تے اپنے جھوٹے معبوداں نو پکارن لگیاں شرم نہیں کردے تسی سچے رب نو پکارن لگیاں شرم کردے ہو اللہ دا نام با بازے بلند لو انہاں در دیوار نو گواہ بنا لو کل قیامت نو اللہ نجات دا ذریعہ بنا دے گا اوے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے کیا قسمت صدیق نے پائی برات نبی جندے گھر وچ آئی رب نے اپنے حبیب دی شادی عائشہ پاک دے نال کرائی کیڈی سونی برات بنائی جنہ دی ماں عائشہ صرف وہ بولے ہو کیڈی سونی برات بنائی اللہ نے ساری کائنات بنائی اور آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک آپ دی بات پاک آپ دی نعت پاک ہر مسلمان دے ایمان دا حصہ ہے اچھی کہو الحمدللہ جنہاں نے آکھے نا الحمدللہ ایک باری پھر کہو الحمدللہ اللہ دے نبی فرماندے نے لوگو اللہ دا جڑا میزان ہے نا کنڈا ترازو تکڑی اس ترازو دے اندر 7 زمیناں تے 7 آسمان کٹھے کر کے رکھ دیو تے اس کنڈے نو کوئی پار کوئی فرق نہیں لیکن کالی کملی والا فرماندا ہے جدوں کوئی مومن بندہ ایک واری کہندا نا الحمدللہ کی کہندا ہے اللہ اس کنڈے نو نیکیاں دے نال بھر دیندا ہے اس واسطے جدوں مولوی بلاوے تے بول پینا چاہیے نبی پاک دا نام پاک کسی بھی مجلس محفل چونک چورستہ کالج یونیورسٹی بیٹھک ڈیرہ کتے بھی میرے نبی دا نام آئے ہر امتی دا فرض ہے کہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے ایک باری درود پڑھو گے
اللہ کریم 10 رحمتاں 10 نیکیاں 10 گناہ معاف کرے گا اور جنت 10 درجے اللہ بلند فرما دے گا۔ اور نبی کائنات فرماندے نے لوگو جیڑا بخیل تے بدبخت میرا نام سن کے درود نہیں پڑھدا، جبریل نوریاں دا سردار ہے، اچھی بولو جبریل سردار ہے، بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا۔ اس واسطے کتے بھی نبی پاک دا نام آوے تے اچھی آواز نال صلی اللہ علیہ وسلم اچھی آواز نال درود پڑھو گے تے 2 فائدے اور ہون گے۔ ایک تے تواڈے آلے دوالے کھلوتے لوگاں نو پتہ چل جائے گا بھی یہ نبی دا غلام ہے، یہ نبی دا جڑے بننا چاہندے ہو بولو نبی دا غلام ہے۔ تے دوجا تواڈے ال ویکھ کے کوئی ہور بندہ درود پڑھے گا تے انشاءاللہ نال تانوں ہی ثواب ہوئے گا۔ درود کیویں پڑھنا ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نال محبت دا، پیار دا، عقیدت دا، صرف دعویٰ نہیں کرنا، اسی عمل بھی کرنے انشاءاللہ۔ اسی کہنے ہیں نا نبی پاک تے جان قربان کرنی ہے، تے جان قربان کرنی ہے تے نبی دا نام سن کے درود پڑھیا کرو۔ جیڑا با ادب ہوئے گا اللہ ان دی جان قبول کرے گا، بے ادب دی کوئی لوڑ نہیں۔ اللہ دی رحمت نال ہر مومن دے ایمان دا حصہ ہے نبی پاک دی نعت، اور سادہ نبی اللہ دی قسم سانو اپنی جان تو پیارا ہے، کہو انشاءاللہ۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، اونا چکر بندہ مومن بانی نہیں سکدا جنہ چکر اپنی جان تو زیادہ پیار نہ کرے، کیوں جی نبی پاک سانو اپنی جان تو پیارے نے، کہو انشاءاللہ۔ ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دائے، ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دائے، تعریفاں سونے نبی دیاں رج رج کرانگا، توحید لئی میں جیواں گا، توحید لئی میں مراں گا، توحید لئی میں جیواں گا، تے سنت لئی میں مراں گا، توحید و سنت بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جان دائے، اوے ساڈا نبی سانو جنہاں نو پیار ہے دعویٰ جھوٹا نہ پہ جائے، اوے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دائے، مومنہ تے اللہ نے احسان فرمایا اے، اللہ دی سو اللہ دے قرآن بیچے آیا، لقد من اللہ علی المؤمنین، مومنات اللہ نے احسان فرمایا اے، اللہ دی سو اللہ دے قرآن بیچے آیا ہے، اللہ پاک دا، اللہ پاک دا، اللہ پاک دا احسان لوگو سارا تے جنوں سارا جگ جان دائے، اوے ساڈا نبی سانو فرشتے لکھ دے پینے لکھ دے پینے، انشاءاللہ جڑا جڑا نعت پڑھدا پیا ہے قیامت والے دن مول پہ جائے گا۔ میں دعا کرنا جڑا نبی دی نعت پڑھے اللہ نبی دے ہتھوں خوزے کو سردہ پانی نصیب فرما دے، بلند آواز نال ہوئے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دائے، ختم نبوت دا
تاج لے کے آیا ہے اوے گیا ہے معراج تے نماز لے کے آئے جڑی اسی پڑھ دے نہیں اجے بھی ادیاں نہیں پڑھی اللہ اکبر اللہ ختم نبوت داؤ تاج لے کے آئے ما کان محمد نباؤ احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما سبحان الذی اسری بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين ختم نبوت دا تاج لے کے آیا ہے اوے گیا ہے معراج تے نماز لے کے آیا ہے گیا فلکاں تے اوے گیا فلکاں تے اوے گیا فلکاں تے رب دا پیارا نہ کیوں کوئی پھڑ کے لے جائے گا اچھی کو وہ سبحان اللہ ہوئے گیا فلکاں تے تہاڈی وجہ تو ٹھنڈ جا رہی ہے جدے تسی ٹھنڈے ہو تہاڈی وجہ تو گرم ہو کے وکھاؤ کو مہینہ ٹھنڈ ہو رہے اچھی کو وہ سبحان اللہ ہوئے گیا فلکاں تے رب دا پیارا تے جنوں سارا جگ جان دائے ہوئے ساڈا نبی سانو جنوں جنوں پیارا ہے جنوں جنوں پیارا ہے وہ پڑھے گا اوے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے علم نشرح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جنہ دا مدینے والا پیر اچھی کو وہ سبحان اللہ علم نشرح لوگو سینہ میرے پیر دا اوے ود کستوریوں پسینہ میرے پیر دا خلق نبی دا خلق نبی دا خلق نبی دا قرآن لوگو سارا تے جنوں سارا جگ جان دے بسم اللہ الرحمن الرحیم والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے
کہ جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر اور اتنے سردی دے موسم اندر مینوں اور آپ جیسے نیک لوگاں نو اپنے گھر دے اندر آن دا موقع دیتا ہے. یقیناً میرے محترم بھائیو، اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے اور نہ ہی گناہ تو بچ سکتا ہے. اللہ کو دعائے اللہ تینوں تیریاں عزتاں دا واسطہ، تینوں تیریاں شاناں دا واسطہ، تینوں تیرے چہرے دے نور دا واسطہ ساڈا ساریاں دا ایتھے آنا قبول کر کے اللہ نیکی کرن دی تے گناہ تو بچن دی طاقت نصیب فرما دے. لا حول ولا قوت الا باللہ. اللہ دے نبی فرماندے نے دھیان میرے ال 99 بیماریاں ایک گھٹ 100 بیماری جڑا کثرت نال پڑھدا ہے نا لا حول ولا قوت الا باللہ. الحمدللہ جنہیں بیٹھے ہو 90% لوگوں نو آندا ہوئے گا، لیکن اسی پڑھ دے نہیں. قاری صاحب تسی دعا کر دیو، میرے کو ٹائم نہیں ہوندا، اپنے واسطے منگن دا ٹائم نہیں، تسی کر دیو. ڈاکٹر دا ترلا مارنے انج دی دوائی دیں مینوں شفا مل جائے. حکیم صاحب انج دی پوڑی بنا دیو دوبارہ درد نیڑے نہ آوے. لوکاں دے ترلے مارنے ہیں پر رب دا ترلا میرے سمیت اسی مار دے. اور جدو نبی پاک دا وعدہ ہو گیا ہے لا حول ولا قوت الا باللہ، جڑا بندہ پڑھ دے کثرت نال ایک گھٹ 100، اچھی بولو ایک گھٹ 100 بیماریاں تو اللہ شفا دیندا ہے. تے سب نالوں چھوٹی بیماری غم اور فکر دی بیماری. اللہ کو دعا کرو اللہ سانو اپنا ذکر کرن دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا اکرم زاہد بٹوی صاحب حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتہ تشریف لے کے آئے نے. دعا فرماؤ اللہ علماء حق دی حفاظت فرمائے. حضرات پورے پنڈ دے اندروں صرف تسی مسلمان نہیں ہو، پورا پنڈ ہی الحمدللہ مسلمانہ دے. لیکن قسمتاں مقدرہ نصیباں دی گل ہے. کئی رضائیاں چوڑ کے کملاں چوڑ کے اس وقت موبائل چلاندے ہونگے، رب نو ناراض کر دے ہونگے، شیطان نو راضی کر دے ہونگے. اللہ دے نبی فرماندے نے لوگو دنیا تے بدترین جگہ بازار نے اور بہترین جگہ اللہ دا گھر مسجداں نے. اوے ہر کوئی نہیں جی آندا. پنڈ چ چودھری صاحب دا ڈیرا ہوئے نا تے چودھری صاحب دے ڈیرے تے وہ نہیں آ کے بہنا ہے جندہ چودھری نال تعلق ہوئے گا. ایویں کوئی منہ چوک کے ڈیرے چ نہیں بڑھے گا. تسی تے تشریف لے کے آئے ہو. اللہ کو دعائے اللہ سانو سارے آنو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے. جنہ پائیاں نے اج دا پروگرام رکھے اللہ انہاں دی محنت دے نال نال مشقت اللہ محنت بھی قبول کر لے تے مشقت بھی قبول کر لے. میں کدی سٹیج تے اس طرح دی گل نہیں کیتی، لیکن انہاں پائیاں نو پیغام ہے کہ اللہ دا واسطہ جے اے دین دے کماں چ رکاوٹ بن کے اپنے واسطے جہنم اندر گڑے نہ بناؤ، گڑے نہ بناؤ. زندگی موت دا پتہ کوئی نہیں، سفراں چ رہی دے کدو ٹھا ہو جانی. اور چلو جدو ٹھا ہوئے تے رب دے سامنے کھلون جگہ پوتھا تے ہوئے. ممبر رسول دا اللہ نے تو انو وارث بنایا ہے تے کام اسی کرنے ہیں. وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ. اوہ اندے نالوں وڈا ظالم کون ہے جڑا اللہ دی گھراں
اللہ دے ذکر تو روک دے فلانے نو نہ بلائیو فلانا انجے فلانا اونجے یا اللہ ساڑے بھائی نے ہدایت نصیب فرما اور کچھ بغیرت قسم دے لوگ نے وہ کہیں دینے نے انہوں نہ سدیو امیر صاحب نو گالاں کڑ دے اے رب دا قرآن میرے ہاتھ اندر ہے میں اللہ دی رحمت نال امیر صاحب دی قدر کرنا عزت کرنا احترام کرنا جماعتی اختلاف اپنی جگہ تے نے میں زندگی چ کدی امیر صاحب نو گال نہیں کڈی قرآن دے حافظ نے دین دے عالم نے وہ اسی تے لوکاں دے بزرگاں دا ادب کری دے تے ساڈے اپنے بزرگ بس یہ پراپوگنڈ ہے یہ گل میں اللہ نو راضی کرنے واسطے خدا دی قسم کر رہے ہیں اے نہیں کہ اس گلوں کر رہے ہیں بھی مینوں ہور سدو گے گلے دا صاحب تسی ویکھ لو میں تے اللہ کو دعا ان چھٹیاں دی بھی کرنا وا اللہ کو دعا کرو اللہ سانو مخلص ہو کے دین دا کام کرن دی توفیق عطا فرما آمین نہ کیوں کہ قبول ہو جائے گی اللہ سانو شخصیت پرستی کو محفوظ فرما لے میرے ذمے میرے محترم بھائی نے جڑا موضوع لگایا ہے عظمت صحابہ میں کوشش کراں گا اس بڑے ہی تھوڑے جے وقت اندر میں صحابہ کرام دی شان اور مقام آپ احباب دے سامنے بیان کراں اللہ کو دعا کرے ہو اللہ تینوں تیری رحمت دا واسطہ میں جو کچھ بیان کراں قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے مینوں پھر آپ احباب نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات انبیاء تو بعد اللہ دی زمین تے سب نالو اعلیٰ جماعت نبی پاک دے صحابہ دی انبیاء تو بعد دو جماعتیں سب نالو اعلیٰ نے ایک نبیاں دی تے دوجی نبی پاک دے صحابہ دی اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت ایسی جماعت ہے کہ جس جماعت نال پیار اور محبت جب تک تواڈے دل اندر نہیں آئے گا تسی ایمان دے نور تو محروم رہو گے صحابہ پولنے اللہ رسول نو ملن واسطے صحابہ نو ملنا پائے گا جس بندے دے دل اندر کسے ایک صحابی دا بھی بغض موجود ہے اللہ دی قسمیں اپنے ایمان دی فکر کرے آج میں ایک مولوی صاحب سن رہے ہیں سر رستے دے اندر اللہ نے انہوں دین دی وجہ تو عزت عطا کی تھی لیکن وہ بے شرم کہہ رہا سی جڑا صحابہ نو کافر کہے سارے صحابہ نو جڑا کافر کہے وہ کافر نہیں ہوندا کہو استغفر اللہ اہل حدیث اہل سنت دا کیتا خدا دی قسم سارے صحابہ تے ایک پاسے جڑے نبی دے ایک صحابی نو کافر کہے اچھی بولو لانتی مسلمان ہو سکدا جنہوں اللہ نے زبان دیتی ہے صحابہ واسطے بولو مسلمان نہیں ہو سکتا صحابہ کون نے اصحاب محمد الرسول اللہ پورے دے پورے دین دے گواہ صحابہ رب دی توحید پہنچان والے صحابہ نبی دی سنت ہر ادا تیرے تے میرے تک پہنچان والے صحابہ اے قرآن ہے نا قرآن ایک حرف پڑھئے تے 10 نیکیاں الف لام میم 3 نیکیاں اے قرآن نو جمع کر کے تیرے تے میرے تک پہنچان والے کون نے اچھی بولو کون نے صحابہ ایک گل یاد رکھے ہو جدو صحابہ دے ایمان تے شک کیتا جائے گا نہ رب دا قرآن بچے گا نہ نبی دا فرمان بچے گا نہ اللہ دی توحید بچے گی نہ نبی پاک دی رسالت بچے گی کیوں جدوں کیس دا گواہ جھوٹا ہو جائے تے کیس دے پلے کو جرہندہ اوہ اچھی بولو کو جرہندہ پورے دے پورے دین دے گواہ کون نے جنہاں نو پیار ہے جڑے چاندے ہو بھی جنت چسی نوکر بان جائیے انہاں دے وہ بولو پورے دے پورے دین دے گواہ کون نے
تے جدو سارے صحابہ ہی نعوذ باللہ معاذ اللہ معاذ اللہ معاذ اللہ اسلام جو کٹ دیو گے تے دین کتھوں لو گے؟ ابو جہل کولوں، ابو لہب کولوں، ابو طالب کولوں، کندے کولوں دین لو گے؟ استغفر اللہ معاذ اللہ کہن والے ایتھوں تکر کہہ دیتا بھی نبی پاک دے جان تو بعد صرف 4 صحابہ ایمان تیرے، باقی نعوذ باللہ سارے مرتد ہو گئے. کہو استغفر اللہ. اوے تواڈے پنڈ سکول کھلے، کی پنڈ دا نام ہے جی؟ ہیں جی ڈلم غازی. ایڈوکیٹ صاحب سکول کھلے، سکول چ بچہ داخل ہوئے 1000 سال بعد پیپر ہون 5 پاس ہون تے 995 فیل تے پنڈ دا بچہ کہے گا بھی استاد قابل. اوے بولو یار استاد قابل، استاد قابل نہیں. شاگرد نکمے ہوندے 2 4 5 10 50 نکمے ہوندے، اوے 995 شاگردی نکمے نے. انہوں نے کہنا استاد نے توجہ نہیں کیتی، استاد قابل. لوکاں گلاں استاد نو کرنیاں نے. خدا دی قسم جڑا صحابہ نو گل کر دے، صحابہ نو نہیں بلکہ آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم نو ڈائریکٹ گل کر دے. جڑا صحابہ نو گالی دیندا ہے او نبی پاک نو گالی دیندا ہے. کیوں؟ صحابہ دے استاد کون نے؟ محمد. اوے اونچی بولو یار کون نے؟ صلی اللہ علیہ. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والو، میرے نبی دے صحابہ نال پیار کرنے والو، میرے نبی دیاں بیویاں نو ماواں مننے والو، مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر قرآن پڑھ لینا. قرآن اللہ نے قرآن کریم اندر 1 جگہ تے نہیں، 10 جگہ تے نہیں، 100 جگہ تے نہیں، 500 جگہ تے نہیں، 750 تو زیادہ آیات مبارکہ نازل فرمائیاں میرے نبی دے بیلیاں دی شان اندر، میرے نبی دے بیلیاں دے مقام اندر، میرے نبی دے بیلیاں دی عزت اندر، میرے نبی دے بیلیاں دی بلندی اندر، میرے نبی دے بیلیاں دی رفعت اندر، میرے نبی دے بیلیاں دے مرتبے اندر. مسلمانوں اللہ دا قرآن پڑھ کے گل شروع کریے. میں 4-5 آیتاں قرآن دیاں پڑھنیاں نے، توجہ کرے ہو. اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. مسلمانوں اللہ کریم دے پیارے پیغمبر دے سینے تے قرآن آیا، توجہ کرے ہو. رحماء بینہم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ میں بار بار گل کرنا، اکثر مقام تے گل کرنا کیوں کرنا وا؟ اللہ صحابہ دے دشمنوں نو پتہ لگ جائے. پیر صاحب صحابہ نال پیار کرن والے، پیر صاحب صحابہ نال محبت کرن والے، پیر صاحب صحابہ دا ادب احترام کرن والے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جنہاں دے نام دی لوگ یارویں دیندے نے. آپ فرماندے نے لوگو اندے تو مراد نبی پاک نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو مراد نبی پاک نے. والذین معہ اندے تو مراد ابو بکر اشداء علی الکفار اندے تو مراد عمر. بولو کونے؟ اوے بولو کونے؟ اندے تو مراد عمر کافراں تے سخت عمر. رحماء بینہم اندے تو مراد حضرت عثمان نے. تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اندے تو مراد حضرت علی المرتضی نالے دیگر صحابہ. اگے قرآن پاک دی آیت نو سنیو. اللہ فرماندے نے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہ
وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجیل. اللہ فرماندے نے مسلمانوں میں اپنے نبی دے بیلیاں دا تذکرہ، نبی دے یاراں دا تذکرہ، نبی دے جانشاراں دا تذکرہ، نبی دے تابعاں داراں دا تذکرہ، نبی دیاں وفاداراں دا تذکرہ صرف قرآن اندر نہیں کیتا، صرف قرآن اندر نہیں کیتا، میں انجیل اندر بھی کیتا، میں تورات اندر بھی کیتا. مسلمانوں حضرت عبداللہ اللہ اکبر اللہ یہودی تو مسلمان ہویا ہے صحابی میرے نبی دے کول ایک دن بیٹھا اللہ دے نبی نو بول کے آندے سونیاں میرے کول تورات دا او نسخہ موجود ہے جڑا مدینے دے اندر اور کسے کول موجود نہیں. بڑے بڑے یہودی علماء، بڑے بڑے یہودی پادری، بڑے بڑے یہودی راہب اس نسخے تے اعتماد کر دینے کہ ان دے اندر کمی پیشی نہیں ہوئی. میرے سونیاں میں اس نسخے دے اندر پڑھے، میں تورات دے اندر پڑھے، سونیاں میں تو اڈا تذکرہ پڑھے، سونیاں میں تو اڈا ذکر پڑھے، سونیاں میں تو اڈی شان پڑھیے، سونیاں میں تو اڈا مقام پڑھے، سونیاں میں تو اڈا مرتبہ پڑھے، سونیاں تو اڈا تے مرتبہ پڑھے ہی پڑھے. میں تو اڈے بیلیاں دی شان بھی پڑھیے، تو اڈے بیلیاں دا مقام بھی پڑھے، تو اڈے بیلیاں دی عزت بھی پڑھیے. میرے نبی فرماندے نے بیلیا میری گل چھڈ دے، مینوں میرے یاراں دی گل سنا. تورات اندر میرے بیلیاں دے بارے کی لکھیا ہے؟ حضرت عبداللہ فرماندے نے سونیاں تیرے بیلیاں دے بارے لکھے جڑے نبی دے صحابہ ہون گے، جڑے نبی دے مرید ہون گے، جڑے نبی دے یار ہون گے، جڑے نبی دے وفادار ہون گے، جڑے نبی دے تابعدار ہون گے، جڑے نبی دے حبدار ہون گے. ہر وقت انہاں دیاں زباناں ہلدیاں رہن گیاں، انہاں دے ہونٹ ہلدے رہن گے. میرے سونیاں میں جدوں دا آیا واں میں وینا پیا واں تیرے کسے بیلی دا ہونٹ رکدا نہیں، تیری کسے بیلی دی زبان نہیں رکدی. کوئی پڑھ دے سبحان اللہ، بولو کی پڑھ دے؟ کوئی پڑھ دے الحمدللہ، بولو کی پڑھ دے؟ کوئی پڑھ دے الحمدللہ، کوئی پڑھ دے لا الہ الا اللہ. یعنی تورات اندر میرے نبی دے صحابہ دے ذکر دا تذکرہ اللہ نے فرمایا. اللہ دے قرآن دا دوجا مقام اللہ فرمانے نے رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرمانے نے رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندے نے مسلمانوں اے نبی دے بیلیاں دی جماعت، نبی دے یاراں دی جماعت، نبی دے صحابہ دی جماعت، اے صرف نبی دی جماعت نہیں، میں اللہ دی بھی جماعت. اچھی بولو کندی جماعت؟ اوے بزرگاں تو علاوہ جڑا بول سکدا ہے اچھی بولو کندی جماعت؟ اے اللہ دی جماعت. اللہ دی قسم جڑا صحابہ نو گالاں دیندا ہے، صحابہ نو برا بھلا کہندا ہے، صحابہ تے تانو تشنیع کردا ہے، اللہ دی جماعت تے تانو تشنیع کردا ہے. انج کہہ لو جڑا ابو بکر دا دشمن ہے، جڑا عمر دا دشمن ہے، جڑا عثمان دا دشمن ہے، جڑا علی دا دشمن ہے، امیر معاویہ دا دشمن ہے، ابو ہریرہ دا دشمن ہے، طلحہ زبیر دا دشمن ہے، نبی دے یاراں دا دشمن ہے. اللہ دی قسم او نبی دا دشمن ہے. او جڑا نبی دا دشمن ہے او بولو کیندا دشمن ہے؟ او اللہ دا دشمن ہے. او اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون. اللہ فرماندے نے لوگو
اج سانو عزتاں ملدیاں نے اللہ دی وجہ، قرآن دی وجہ تو، ایمان دی وجہ تو، اسلام دی وجہ تو، حدیث دی وجہ تو۔ اللہ دا قرآن کہندا ہے، اللہ دی قسم رب دا قرآن ہے، اللہ فرماندے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ کہندا ہے میں صحابہ دے سینیاں تے دین نو بھیج کے، ایمان نو بھیج کے، ایمان نو عزتاں دتیاں۔ ہائے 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 ہائے، خدا دی قسم صحابہ کرام دی شان اندر یہ آیت بڑی ہے، ایمان دی وجہ تو مومن نو عزت مل دی ہے، لیکن اللہ کہندا ہے میں ایمان نو عزتاں دتیاں صحابہ دے سینیاں چ بھیج کے۔ کیڑے دل تے کیڑے سینے، جنہ دلاں تے سینیاں دا امتحان لین والا کون ہے؟ اونچی بولو کون ہے؟ تے اللہ دا امتحان کدی غلط ہو سکدا؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اللہ اکبر، توجہ میرے آل، حضرت محمد رسول اللہ۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، میرے نبی کریم نال پیار کرنے والے ہو، قرآن پاک دی آخری ایت مبارکہ سنے ہو، میں نبی پاک دیاں چند حدیثاں بھی سنانیاں نے، اللہ دے قرآن داؤ، اللہ اللہ چھٹا مقام ہے۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماندے نے کہ ایمان والے ہو، اللہ تے ایمان لے کے آن والے ہو، ان دے نبیاں تے ایمان لے کے آن والے ہو، ان دے فرشتیاں تے ایمان لے کے آن والے ہو، اللہ اکبر، اللہ یوم آخرت تے ایمان لے کے آن والے ہو۔ اوے مومنو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ فرماندے نے مینوں ایمان چاہیے ابو بکر ورگا، مینوں ایمان چاہیے عمر ورگا، مینوں ایمان چاہیے عثمان ورگا، مینوں ایمان چاہیے مولا علی ورگا، مینوں ایمان چاہیے نبی دیاں یاراں ورگا، انج کہہ لو۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے لوگو مینوں کلمہ چاہیے صحابہ ورگا، مینوں نمازاں چاہیدیاں نے صحابہ ورگیاں، مینوں روزے چاہیدے نے صحابہ ورگے، مینوں خیراتاں صدقے زکاتاں چاہیدیاں نے صحابہ ورگیاں، مینوں تلاوتاں چاہیدیاں نے، مینوں اذاناں چاہیدیاں نے، مینوں تہجداں چاہیدیاں نے، مینوں درود چاہیدے، مینوں توحید چاہیدی، مینوں نبی پاک نال محبت چاہیدی، مینوں جہاد چاہیدے، مینوں ایمان چاہیدے صحابہ ورگا۔ اچھی بولو کنا ورگا؟ اوے بولو بولو کنا ورگا؟ صحابہ ورگا ایمان چاہیدے۔ علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین۔ میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری سنت عمل کرنے، خلفاء راشدین دی سنت عمل کرنے۔ خلفاء راشدین کون نے؟ ابو بکر، عمر، عثمان، علی، اچھی کو سبحان اللہ رضی اللہ تعالی عنہم۔ سونیا جنتی کون ہے؟ اللہ اکبر۔ اللہ دے نبی فرماندے نے پچھلیاں امتاں گروہ فرقے لوکاں نے بنائے، 72 فرقے، 72 گروہ، میری دے 73 کنے؟ اوہ اچھی بولو کنے؟ کلہم فی النار، سارے جہنم چ جانے الا ملت واحدہ، ایک جنتی اللہ انہاں چ بنا دے، کہہ دیو آمین۔
وہ تُستے اپنے آسے دعا نہیں مانگ دے مولوی آستے کی منگنی اچھی کہو آمین سونے آؤ کیڑا ہے او کیڑا ہے اللہ دے نبی نے دسے ہے اللہ اکبر اللہ فرمایا جڑا میرے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرے گا اللہ اس گروہ نو جنت عطا کر دے گا اللہ ہن دسو جڑا صحابہ نو گالاں کڈ دے او انہاں گروہاں دے وچ بھی نہیں ہے گا مذہب ہی وکھرا ہے مذہب ہی اوے اونچی بولو مذہب مسلک گروہ مسلک کوئی نہیں گروہ کوئی نہیں مذہب وکھرا ہے مسلک گروہ ہوئے تے امت چ ہوئے مذہب ہی وکھرا ہے جڑا ابو بکر نو گالاں کڈ دے جڑا نبی دی بیویاں نو معاذ اللہ جہنمیاں کہندا ہے او لعنتی مسلمان ہو سکدا ہے اللہ پچھلے دنوں تسی ویکھیا ہوئے گا نا میڈیا تے ایک بدکارہ فاحشہ عورت تے نہیں کہنا چاہیے دانو آندھی ہے جی انصاف دا بیڑا گرک ادو ہی ہو گیا سی جدو سیدہ گئیاں اس وقت دے حکمران کولوں خلیفہ کولوں حق لین تے حق نہ ملیا حق کی ہے باغ فدق حق بخاری شریف دی روایت ہے سیدہ گئیاں نے سیدہ فاطمہ کون ہے فاطمہ حیا دے ماتھے دا تاج زہرا وفا پرستی دی لاج زہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت میرا زہرا کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو راج زہرا جو تیرے قدموں کی دھول ہوگی ہمارے سر کا ہے تاج زہرا فرمایا جی نے فاطمہ نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا جنت دیاں نوجوان عورتاں دی سردار فاطمہ اللہ اکبر اللہ حضرت ابو بکر فرماندے نے بیٹی فاطمہ نبی پاک دی حدیث ہے کہ نبیاں دی وراثت دے اندر نبیاں دا ورثہ علم ہوندا ہے اچھی بولو نبیاں دا ورثہ سارے بولو جڑے بول سکدے ہو نبیاں دا ورثہ علم ہوندا ہے اے کوٹھیاں بنگلے جائے دھیان میرے حل کوٹھیاں بنگلے جائیداداں باغ مربے اے انبیاء دی وراثت نہیں دھیان کریو علم کینوں کہندے نے قرآن و حدیث نو علم کہندے نے اے علم ہے قرآن تے حدیث اس تو علاوہ جتنیاں بھی چیزاں نہیں وہ فنون نے علم نہیں علم قرآن حدیث دا نام ہے بس سیدہ چپ کر کے چلیاں گئیاں دوبارہ کدی مطالبہ کیتا 6 مہینے زندہ رہیاں کدی مطالبہ حضرت ابو بکر دنیا تو چلے گئے حضرت عمر چلے گئے حضرت عثمان چلے گئے حضرت علی دی خلافت آ گئی آپ نے بھی اپنی خلافت دے اندر اے باغ جڑا ہے اہل بیت دے نام لایا اوے اچھی بولو نہیں لایا اس باغ دی آمدن دے اندروں اہل بیت نو حصہ ملدا رہے کیوں نہیں لایا حضرت علی نو بھی پتہ ہے کہ نبیاں دا ورثہ علم ہے تسی کہو گے جی پھر حضرت ابو بکر دے دشمن کیوں بڑے پھر دے دشمنی کا دی ہے جائیداد دی دشمنی ہے اوے سیٹ دی دشمنی ہے سیاست دی دشمنی ہے نہیں خدا دی قسم اسلام دشمنی اچھی بولو کا دی دشمنی ہے اوے اللہ دا نام جے بولو کا دی دشمنی ہے صحابہ نے اسلام پھیلایا ہے یہود و نصارہ کو برداشت نہیں ہویا اے اسلام دشمنی کون ابو بکر اللہ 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 میں قربان جاواں چند حدیثاں سماعت کر لینا صحابہ دی شان مقام دے بارے اللہ دے نبی فرماندے نے بیلیو میرا ایک بیلی اللہ دی راہ دے اندر 2 کلو دانے ہوئے 2 کلو دانے 2 کلو جواں دے دانے اللہ دی راہ دے اندر خرچ کر دے بعد دے اندر آن والا احد پہاڑ دے برابر احد پہاڑ جڑا 6 میلاں تے پھیلے ہے ان دے برابر کوئی سونا بھی خرچ کر دے جڑی بات ممکن کوئی نہیں اے ناممکن جئی بات ممکن بن بھی جاوے اللہ دے نبی فرماندے نے بیلیو
احد پہاڑ دے برابر سونا خرچ کرن دا ثواب ایک پاسے، میرے نبی دے اللہ یار دے 2 کلو دانیاں دا ثواب احد پہاڑ دے سونے نالوں بھی زیادہ ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے مسلمانوں، اللہ زندگی دے وے 1000 سال دی زندگی دے وے، بندہ نمازاں پڑھدا رہے، بندہ روزے رکھدا رہے، بندہ عمرے کردا رہے، بندہ حج کردا رہے، بندہ اذاناں دیندا رہے، بندہ تہجداں پڑھدا رہے، بندہ زکاتاں دیندا رہے، بندہ تلاوتاں کردا رہے، بندہ رو رو کے دعاواں کردا رہے، بندہ نبی پاک تے درود پڑھدا رہے، زمزم پیندا رہے، ہائے حجر اسود دے بوسے لیندا رہے، کوئی گناہ نہ کرے۔ 1000 سال 1000 سال مسلمانوں، 1000 سال دی عبادت دا ثواب ایک پاسے، میرے نبی دے یار دا، میرے نبی دے بیلی دا، میرے نبی دے وفادار دا، میرے نبی دے تابعدار دا، میرے نبی دے صحابہ دا۔ اللہ دی قسم میرے نبی نو ایمان دی حالت اندر ایک لمحہ ویکھنا ایک پاسے، اس لمحے دا ثواب زیادہ 1000 سال دی عبادت نالوں۔ مسلمانوں، آؤ میں ابو بکر صدیق اچھی پڑھو یا رضی اللہ تعالیٰ عنہ دی شان پاک اندر چند روایتاں سنا کے اپنی بات مکمل کر دے آؤں۔ کون ابو بکر؟ میرے نبی فرماندے نے لوگو، اللہ نے کل قیامت والے دن مومنانو مسلمانانو اپنے چہرے دا دیدار کروانا ہے۔ اللہ سانو گناہگارانو بھی اپنے چہرے دا دیدار نصیب فرما دے۔ اللہ اپنے چہرے دا دیدار نصیب فرمائی۔ اللہ دے نبی فرماندے نے اللہ نے عام طور تے توجہ کرے ہو، عام طور تے مومنانو اپنے چہرے دا دیدار کروانا ہے، لیکن لوگو اللہ نے ابو بکر نو خاص طور تے اپنے چہرے دا دیدار کروانا ہے۔ میرے نبی فرماندے نے لوگو اللہ اکبر اللہ، اللہ دی زمین تے اللہ جڑی جڑی شے تے سورج طلوع تے غروب ہوئے کائنات اندر، جڑی جڑی شے تے سورج طلوع تے غروب ہوئے اوہ سارے نالوں اعلیٰ اللہ نے نبیاں تو بعد افضل بعد الانبیاء ابو بکر، اللہ نے ابو بکر نو بنایا نبیاں تو بعد سب نالوں اعلیٰ اللہ نے ابو بکر نو بنایا۔ میرے نبی علیہ السلام فرماندے نے بیلیو جنہیں جنہیں میرے تے نیکیاں کیتیاں میں ساریاں دیاں نیکیاں دا بدلہ دے چلنا، لیکن ابو بکر میں تیریاں نیکیاں دا بدلہ نہیں دے سکتا، کل قیامت دا دن ہوئے گا اللہ ہی تیریاں نیکیاں دا بدلہ عطا کرے گا۔ میرے نبی فرماندے نے بیلیو اللہ تو علاوہ میرا جگری یار کوئی نہیں، میرا دلی دوست کوئی نہیں، میرا خلیل کوئی نہیں، اللہ تو علاوہ دنیا تے اگر میں کسی نو جگری یار بناوندا، دلی دوست بناوندا، میں ابو بکر نو بناوندا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک دی وفات پاک قریب ہے، میرے نبی فرماندے نے بیلیو مسجد نبوی دے سارے دروازے بند کر دینے نے، ابو بکر دے گھر والا دروازہ بند نہیں کرنا۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو آمینہ بلال، اللہ کسے صحابی نے میرے نبی کو سوال کیتا، اوے سونیاں دنیا تے سب نالوں زیادہ پیار کنے نال کر دے ہو؟ فرمایا عائشہ نال کرنا وا۔ سونیاں مرداں دے اندروں فرمایا عائشہ دے باپ ابو بکر نال۔ اللہ دے نبی علیہ السلام نو بخار بڑا تیز ہے، میرے نبی پاک کو ٹریا نہیں جاندا، میرے نبی کو چلیا نہیں جاندا۔ اللہ دے نبی دی طبیعت پاک دن با دن خراب ہوندی جا رہی ہے، صحابہ بار بار آ رہے نے، سونیاں نماز دا ٹائم ہو گیا۔ میرے نبی فرماندے نہیں عائشہ مروا ابا بکرن فلیصلی بالناس، لوکاں نو آکھو ابو بکر دی امامت چ نماز پڑھ لین۔ اما جی عائشہ پڑھو رضی اللہ تعالی آندیاں نے سونیاں ابو بڑے نرم دل دے مالک نے، کسی اور نو کہہ دیو۔ اللہ دے نبی فرما دے بھی نہیں، مرو ابا بکرین، ابو بکر نو کہہ مسلے تے آوے۔ اما جی عائشہ نے نا باقی ماما دا بھی ترلا ماریا، نبی پاک دیاں باقی بیویاں، نبی پاک نو کہو، نبی پاک دیاں باقی بیویاں نے بھی کٹھیاں ہو کے نبی پاک نو آکھے۔ اللہ دے نبی فرما دے نا بھی نا، زمین تے مصطفیٰ پسند نہیں کردہ، عرش تے خدا پسند نہیں کردہ۔ نبی دے مسلے دا وارث کون ہے؟
اچھی بولو کون ہے؟ جنہ دا عقیدہ ہے سارے بولو کون ہے؟ پکی گل ہے؟ پکی ہے؟ پکی ہے تے پھر شرماندے کیوں؟ جے پکی ہے سچی ہے تے شرماندے کیوں؟ وہ جھوٹ بول دے دن چ 3 باری بول دے تے شرماندہ سپیکر چ بول دے اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ وسی رسول اللہ خلیفۃ بلا سچ بول دے اوے کی کوریاں پائی جاندے ہو بولو سچ بول دے جھوٹ بول دے نا وہ شرماندہ سانو شرماندی اچھی بولو نبی دے مصلی دا وارث کون ہے جنہوں پیار ہے جڑا بول سکتے اللہ نے زبان دیتی ہے سینے دا زور لگا کے نبی دے مصلی دا وارث کون ہے ابو بکر میرے نبی دی زندگی 17 نمازاں پڑھان والا اللہ اوے نائب نبی دا سونا صدیقے کچی گل نہیں کردا کچی گل نہیں کردا پکی تے کی کے جڑے نہیں منے دے او خبیث لوگن او زندیق لوگن مالی اساسے علی دے حوالے مالی اساسے علی دے حوالے لیکن محمد صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وسلم صدیق نالے جڑے نہیں منے دے او خبیث لوگن او زندیق لوگن تے آخری جملہ پھر میرا سلام ہے اللہ دا نا جے جملہ تے آنال سنے ہو اگر نا تسی بولے تے بڑا دکھ ہونا ہے حضرت ابو بکر دی شان اندر اتنا پیارا جملہ اتنا کمال دا جملہ اے رتبہ ابو بکر سونے دا کمالے رتبہ ابو بکر سونے دا کمالے اوے ستا آج بھی ویکھو اوے ستا آج بھی ویکھو سونے دے نالے انجنی ذرا سجاہت چوکے کہو سبحان اللہ اجے ساریاں نہیں چکیا میرے واسطے نہیں رب نو راضی کرن واسطے صحابہ دی محبت اندر کہو سبحان اللہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین دو کون نے ایک ابو بکر دوجا آمینہ دلال اللہ جو بیان کیتا ہے دونوں نے گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے اللہ سانو سارے انو صحابہ نال پیار نصیب فرما اللہ جدو موت آئے تے کلمہ توحید نصیب فرما صحابہ اہل بیت دی شان ایمان دا حصہ ہے اور اللہ دی رحمت نال اسی دوواں نال رج رج کے پیار کرنے ہیں کہو الحمدللہ اللہ انہا دوہاں دی شان بیان کر دیا شہادت دی موت نصیب فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم